أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ہدایت رہنمائی ہے میرے سرکار کی باتیں. ہدایت رہنمائی ہے میرے سرکار کی باتیں. بھلائی ہے میرے سرکار کی باتیں. گریں گے تاج قدموں میں نبی کا بن کے تو دیکھو. گریں گے تاج قدموں میں نبی کا بن کے تو دیکھو. صحابہ نے سکھائی ہے میرے سرکار کی باتیں. بھلائی ہے میرے سرکار کی باتیں. بنے صدیق فاروق غنی و حیدر کرار. بنے صدیق فاروق غنی و حیدر کرار. وہ جن کے من کو بھائی ہیں میرے سرکار کی باتیں. بھلائی ہے میرے سرکار کی باتیں. خزانہ مل گیا گویا جہاں میں درد مندوں کو. خزانہ مل گیا گویا جہاں میں درد مندوں کو. غریبوں کی کمائی ہے میرے سرکار کی باتیں. بھلائی ہے میرے سرکار کی باتیں. بھلائی ہے
میرے سرکار کی باتیں بغیر ان کی اطاعت کے، بغیر ان کی اطاعت کے عبادت ہے ریاکاری، بغیر ان کی اطاعت کے عبادت ہے ریاکاری، خدا سے آشنائی ہے میرے سرکار کی باتیں، ہدایت رہنمائی ہیں میرے سرکار کی باتیں، بھلائی ہی بھلائی ہیں میرے سرکار کی باتیں۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، میری قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ حضرات، آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بڑی ہی اہم اور قیمتی معروضات میں تو احباب دے سامنے رکھنا چاہنا۔ آج دا خطبہ جمعہ انشاءاللہ العزیز اللہ تعالیٰ دی توفیق و رحمت دے نال زبان دی حفاظت دے حوالے نال ہوئے۔ زبان کی ہلاکتیں یا زبان کی تباہ کاریاں، زبان کی آفتیں، اس حوالے نال انشاءاللہ آج دی معروضات ہون گی۔ زبان اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد نعمتاں دے وچوں ایک بہت بڑی نعمت ہے انسان واسطے۔ اسی زبان دے نال اسی دوسرے نو اپنے دل دی بات سمجھا سکنے، اسی زبان دے نال اپنے غم اور دکھ دا اظہار کر سکنے، اپنی خوشی دا اظہار کر سکنے۔ زبان دی قیمت اگر تسی ویکھنا چاہندے ہو، ایدی اہمیت نو ویکھنا چاہندے ہو، زبان کتنی بڑی اللہ دی نعمت ہے، اگر تسی انو ویکھنا چاہندے ہو تو پھر ایدی قیمت وہ بندہ ہی دس سکتا ہے جدے کو زبان ہے ہی نہیں، مگر وہ دس بھی نہیں تو انو سکتا بول کے بھی زبان دی قیمت کی ہے۔ وہ دے چہرے دے اثارات تو انو دس سکتے نے کہ وہ دے کو زبان نہیں ہے تو کتنی بڑی محرومی ہو دے واسطے۔ اچھا، ایک ہوندہ ہے بندہ کوئی بچپن تو جماندروں نال گونگا ہے کو بندہ، او دی اور بات ہے۔ کچھ ایسے بندے بھی نے اللہ معاف فرمائے کہ بیماری دی وجہ کر کے انہاں دی زبان جڑی ہے وہ شال ہو جاندی۔ کئی دفعہ کوئی ایسا اٹیک ہوندہ ہے بندے تھے کہ زبان تو بولنا بند ہو جاندہ بندہ، تے او زبان دی وجہ کر کے جدو دے کو بولیا نہیں جاندہ، دسیا نہیں جاندہ، کیا نہیں جاندہ، پھر او دے دل اندر جڑی تکلیف ہوندی ہے، جڑا درد ہوندہ ہے، وہ میرا اللہ ہی جانے۔ پھر زبان اللہ تعالیٰ دی اتنی بڑی نعمت ہے کہ اسی کوئی بھی چیز کھانے آنا جی تو ساڑھی زبان اللہ نے سانو ایک بہترین لیبارٹری عطا کی تھی، وہ سانو دس رہی ہوندی ہے، ساڑھی رہنمائی کر رہی ہوندی ہے بھی اے چیز پھکی ہے، اے کھٹی ہے، اے چیز مٹھاس آلی ہے، اور اے اتنی بڑی اللہ دی نعمت جے
میں ایک رسالے اندر پڑھیا سی کہ امریکہ دے رہن والا ایک بندہ دنیا چ مال و دولت دے لحاظ نال بڑا نا رکھدا سی، انہوں پتہ ہی نہیں میری کنی جائیداد ہے، مگر اللہ تعالیٰ نے انہوں اس نعمت تو محروم رکھے ہے۔ زبان ایسی بول سکدا سی مگر وہ دی زبان تے اللہ نے ذائقہ نہیں رکھے، انہوں پتہ ہی نہیں میں کی کھا رہے ہیں تے دا کی ذائقہ ہے، او دے واسطے جو کھاندا سی وہ توڑی سی، وہ صابنی سی، کوئی پتہ نہیں۔ وہ کہندا سی میرے کو ساری دنیا دی میری دولت لے لو تے میری زبان دا ذائقہ واپس لیا، اتنی بڑی نعمت۔ اس زبان اور بندل پتہ چل جاندہ ہے۔ میں کئی مرتبہ تنہوں پہلے بھی دسیا ہے، بزرگ میرے تشریف فرمان ہے، بندہ کو ہے نا نوجوان تے بابا جی کہندے پتر کتھے گیا سی؟ کہنے لگا بابا جی میں گیا سی فلاں کی ہمدے کوڑ، میں نے کو میدے دا مسئلہ ہے تے میں ہمدے کوڑ کوئی دعائیاں لے کے آیا، پھکی لے کے آیا، تے وہ دے میری طبیعت بڑی ٹھیک ہو گئی، تے بابا کہندہ لیا وخا میں نے پھکی تیرے حکیم نے کی استعمال کیتا ہے وہ دے۔ بابا جی انہیں اتنی محنت کی تھی، پتہ نہیں کنیاں چیزاں پائیاں، تو انہوں کہ میں پتہ لگ جانا انہوں پیسی پئیے ہو، پیس کے انہیں ڈبی جو بند کر دی تھی۔ بابا کہنا پھڑاتے سی وخاتے سی، بابا رکھ دا اپنی تلی تے پھکی رکھ کے تے پھر انہوں اپنی زبان تے رکھ کے جنہوں چوس دا ہے نا، نالے چوس رہا تے نالے دس رہا تیرے حکیم نے کالا نمک بھی پایا ہے، اے دے جو نے سونف دا استعمال بھی کیتا ہے، کوڑ تمہ بھی استعمال ہویا ہے، اے دے پودینہ بھی استعمال ہویا ہے، وہ پھر ساریاں چیزاں گنا گنا کے دسی جا رہے ہیں۔ ایمان نال دسو ایک کیڑی شے جڑی انہوں دس رہی ہے بھی اے چیزیں اندے چ استعمال ہویاں نے، اللہ فرماندے نے وَلِسَانًا وَشَفَتَيْنِ، اے تیری زبان ہے، اے اللہ دی نعمت ہے جڑی تینوں ایک ایک چیز دس رہی، اس واسطے اللہ دی بہت بڑی نعمت ہے، تے اللہ تعالیٰ نے نعمت سانو عطا کر کے نا نال حکم بھی دیتا ہے بھی یہ دی حفاظت کرنی ہے۔ یہ نعمت میں تنہوں عطا کیتی ہے، تینوں غلط استعمال نہیں کرنا، بے حیائی تے برائی واسطے انہوں استعمال نہیں کرنا، نافرمانی واسطے استعمال نہیں کرنا، اللہ دی رضا و رحمت واسطے انہوں استعمال کرنا۔ میرے بھائیو زبان دیاں بہت زیادہ آفتاں اور بڑیاں تباہ کاریاں جے اپنی زبان دی حفاظت کر لو۔ اس زبان دے بول کئیاں نو اللہ دی عدالت اندر چھڑا دینا ہے تے کئیاں نو انہیں پھڑا دینا، اپنی زبان دی حفاظت کریا کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں بندہ صبح اٹھدا ہے نا تے ساڑھے جسم دے جتنے اوزان ہیں وہ زبان دے سامنے ہاتھ بن لیں، ان دی منت سماجت کر دینے، تیری مہربانی ہے سیدھی ہو کے چلی کتے ٹیڑی نہ ہو جائیں، جے تم ٹیڑی ہوگی تے اسی بھی ٹیڑے ہو جائیں، سیدھی ہو کے چلی سانو مار نہ پوائیں، عذاب دا مستحق نہ بنائی۔ یعنی اے زبان اس قدر ساڑھے واسطے فتنہ ہے جے اگر اسی غلط استعمال کریں۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو، اپنی زبان دی حفاظت کریا کرو، زبان دے معاملات بڑے سخت۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے، اللہ رب العالمین فرماندے نے أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ، اللہ رب العالمین فرماندے نے اللہ اکبر، اساں تنوں نعمت عطا کی، اساں تواڈے تے احسان کیتا، مولا نے کرم نوازی کیتی۔ أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ، اللہ فرماندے نے میں تنوں دو اکھاں عطا کیتیاں، نظر عطا کیتی، وَلِسَانًا وَشَفَتَيْنِ، میں تنوں زبان بھی عطا کیتی اور اے دو ہونٹ بھی عطا کیتے۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کر دے جانا، پتہ لگا زبان اللہ تعالیٰ دا بڑا خاص کرم ہے، زبان اللہ دا بڑا بڑا احسان ہے، زبان میرے مولا کریم دی بڑی وڈی نعمت ہے، تے جڑے رب نے نعمت دیتی ہے اس زبان نو چلانا بھی اس اللہ رب العالمین دے حکم دے مطابق ہے، جڑے اللہ نے فضل کیتا ہے، جڑے کائنات دے رب نے احسان فرمایا
فرمایا ہے اپنی زبان پھر دے تابع رکھ کے چلانی ہے، اپنی زبان تے پھر پیرا دینا ہے، اپنی زبان دی حفاظت کرنی ہے۔ اللہ اکبر، یہ چھوٹی جی گل نہیں ہے۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، آقا فرماندے نے دنیا کائنات دے لوگو اور میری امت دے لوگو، تہاڈے وچوں جیڑا بندہ مینوں دو چیزاں دی گارنٹی دے وے، دو چیزاں دی گارنٹی، میں اللہ دا نبی صلی اللہ علیہ وسلم اس بندے نو جنت دی ضمانت دینا، جنت دی گارنٹی دینا۔ فیصلہ آبادیو نبی پاک علیہ السلام نے جنت دی ضمانت دی ہے اس بندے نو جڑا دو چیزاں دی حفاظت کرے۔ ایک چھوٹی جی گل نہیں ہے کہ نبی پاک علیہ السلام تیرے ضمانتی بن جان، اللہ دے نبی تیرے وکیل بن جان، میرے پیغمبر ضمانت دے رہے نے۔ دنیا دے اندر بندے تے کوئی مصیبت دا وقت ہوئے، کوئی اوکھا ویلا ہوئے، کہ جڑا بندہ ضمانتی بن جائے۔ ایتھے کئی بندے تسی دیکھے ہونے نے، ایک بندے تے بڑا بڑا کیس ہو گیا ہے، وہ آندا ہے مینوں کوئی ٹینشن نہیں، مینوں کوئی پریشانی نہیں۔ اللہ دے بندے اتنا بڑا کیس تیرے تے ایڈی وڈی پریشانی والی گل ہے، تو آنا مینوں کوئی ٹینشن بھی نہیں۔ وہ آندا ہے مولانا ٹینشن کا دی؟ اللہ اکبر، ایم پی اے میرے تعلق والا ہے، ایم این اے میرا رشتہ دار ہے، فلاں وزیر میرا بڑا ہی پیارا ہے، مینوں کا دی پریشانی ہے؟ ایم پی اے جائے گا میرا مسئلہ حل ہو جائے گا، ایم این اے جائے گا میری ٹینشن مک جائے گی، وزیر جائے گا میرا کیس اونجی خارج ہو جائے گا۔ اللہ اکبر، فیصلہ آبادیو، اوہ جس بندے دا ضمانتی دنیا دا لیڈر بن جائے نا، اس بندے نو ٹینشن کوئی نہیں، تے اس بندے دی کڈی اونچی شان ہوئے گی جدا ضمانتی خود آمنہ دا لال ہوئے گا۔ وہ کڈی اچھی شان والا بندہ ہے، وہ کڈے اچھے مقام والا بندہ ہے جدا ضمانتی میرا پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جدے ضمانتی میرے نبی بن جان۔ اللہ اکبر، آؤ میرے پاک پیغمبر دی تابعداری کرو۔ حضور فرماندے نے دو چیزاں دی گارنٹی دے چھڈو، میں تانوں جنت دی ضمانت دینا۔ سونیا محبوبہ کیڑیاں کیڑیاں دو چیزاں؟ آقا فرماندے نے ایک اپنی زبان دی گارنٹی دیو تے دوسری اپنے نفس دی گارنٹی دیو، اپنی شرمگاہ دی گارنٹی دیو۔ اللہ اکبر، جیڑا بندہ اپنی زبان دی حفاظت کرے گا تے اپنے نفس دی حفاظت کرے گا، یعنی زبان نال مندے بول نہیں بولے گا اور اپنے نفس نو غلط استعمال نہیں کرے گا، لوکاں دیاں خیرتاں تے عزتاں تے ڈاکے نہیں مارے گا۔ محبوب فرماندے نے میں انہوں جنت دی ضمانت دے دینا۔ اللہ اکبر، لو انہاں تو نہ چیزاں دی حفاظت کرو اور جنت دی ضمانت لے لو، جنت دی گارنٹی لے لو۔ اور اس نبی گارنٹی دیتی ہے، اللہ دی قسم چوک کے پیانا، یہ دی ضمانت کدی ریجیکٹ نہیں کی جائے گی، یہ دی ضمانت اندر، یہ دی گارنٹی اندر کوئی شک شبہ کوئی نہیں۔ اللہ اکبر، میں آنا اے ضمانت خود کائنات دا رب دیندا پیا ہے، کیونکہ وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ اللہ اکبر، میرے نبی گالی ہو کر دینے جڑی میرا رب کہاندا ہے، میرے نبی نو اللہ کہہ رہے ہون گے سونے اپنی امت کو وعدہ دو دو چیزاں دا، انہاں جنت دی گارنٹی دے چھڈو، جنت دی بشارت دے چھڈو۔ سونے زبان دی حفاظت کرنی ہے۔ اللہ دا قرآن بھی سانو اس بات دا درس دے رہے ہیں۔ اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اللہ رب العالمین فرماندے نے، اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگو ڈر جو ایمان والے ہو، اللہ تعالیٰ دا ڈر سینے اندر بٹھا لو، خوف خدا پیدا کرو۔ اللہ فرماندے وَيُصْلِحْ لَكُمْ، اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اللہ فرماندے نے ایک تے میری ذات تو ڈر جاؤ تے دوسرے نمبر تے گل سیدھی کریا کرو، صاف ستھری کریا کرو، اچھی بات کریا کرو۔
حق والی گفتگو کریا کرو سچیاں گلاں کریا کرو سونے انداز نال بولیا کرو ادھے فرمایا وقولو للناس حسنا اللہ اکبر گل کرو حسن والی گل کرو اخلاق والی گل کرو پیار والی اچھے بول بولیا کرو سونے بول بولیا کرو اللہ اکبر فیصلہ بادیو اگر تسی توجہ کرو نا ایک گل ہی تے میں تنوں سمجھاواں اللہ تعالیٰ نے اس آیت کریمہ دے اندر اے جننے کہ میں جملے پڑھے نے دو چیزاں دا اللہ حکم دیتا ہے تے انہاں دے بعد اللہ نے انہاں دے دو ثمر بھی بیان کیتے نے انہاں دا رزلٹ کی نکلے گا اللہ نے وہ بھی بیان کیتا ہے اللہ اکبر اللہ جی کی حکم ہے اللہ فرماتے نے آمن اتقوا اللہ پہلا میرا حکم ہے کہ میری ذات تو ڈر جاؤ یعنی جڑا اللہ دی ذات تو ڈرے گا وہ اپنی زبان وچوں کدی گالی نہیں دے گا جڑا اللہ دی ذات تو ڈرے گا وہ کسی دی عزت دے بہتان نہیں بنے گا جڑا اللہ دی ذات تو ڈرے گا وہ اپنی زبان کھولن لگیا سوچ کے تول کے بولے گا اللہ فرماتے نے ڈر جاؤ کائنات دے رب کولو اللہ اکبر حضرات محترم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا پہلا حکم اللہ دا اے کہ تقوی اختیار کر لو اللہ تو ڈرن والے بن جاؤ تے دوسرا اللہ دا حکم ہے قولا سدیدا اچھی گفتگو کریا کرو سیدھی بات کریا کرو اپنی زبان نو سونا استعمال کریا کرو اللہ اکبر اللہ جی اگر اے دونوں کا مسیح کر لئیے پھر کی ہوئے گا اللہ فرماتے نے یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم اللہ رب العالمین فرماتے نے پہلا ثمر میں تنوں اے دیاں گا پہلا ایدہ فائدہ تنوں اے ہوئے گا اللہ فرماتے میں تواڈے اعمال دی اصلاح کر دیاں گا یعنی تواڈے واسطے آسانیاں پیدا کر چھڈاں گا بھلائیاں عطا کر دیاں گا اللہ اکبر میں نمازاں دی توفیق دیاں گا روزے دی توفیق دیاں گا حج دی توفیق دیاں گا صلہ رحمی دی توفیق دیاں گا لوگاں دے نال بھلائی تے جناب بہتری جناب اچھے کام کرن دی توفیق دیاں گا میں تانوں اپنے محبوب عمال کرن دی توفیق دے چھڈاں گا تہاڈیاں کمیاں کوتاہیاں تو درگزر کر دیاں گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ دوسرا ثمر ملے گا میں تواڈے گناہاں نوں معاف کر چھڈاں گا میں تواڈے عیباں تے تواڈیاں خطاواں تے رحمت دے قلم پھیر چھڈاں گا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللہ رب العالمین فرماندے نے جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول دا تابعدار ہے کامیابی او دا ہی مقدر بنے گی کامرانی او دا ہی مقدر بنے گی اللہ اکبر حضرات محترم درس زبان دی حفاظت دا دیتا جا رہے ہیں اللہ فرماندے نے اپنی زبان اچھی استعمال کرنی ہے اگر غور کرو نا قرآن پاک کی کو اور مقام تے میں تنوں لے کے جاواں اللہ رب العالمین نے اس مقام تے میرے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ازواج مطہرات نو اہل بیت نو اللہ نے درس دیتا ہے اللہ فرماتے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا اللہ رب العالمین فرماتے ہیں میرے پیغمبر دیو بیویو گل سنو نا اللہ اکبر چاندیاں جے اے میرے نبی دیو بیویو تانوں پتہ ہے تسی عام عورتاں دی طرح نہیں جے تہاڈی عظمت بڑی بلند ہے تہاڈا مقام اعلیٰ تہاڈا مرتبہ اعلیٰ تسی میرے نبی دی ازواج مطہرات تسی پوری امت دے مومناں دیاں ماواں جے طہارت والی زندگی گزارو پرہیزگاری والی زندگی گزارو چاندیاں جے تہاڈی زندگی پرہیزگاری والی گزرے تے اللہ تانوں نصیحت کر رہا ہے اللہ تہاڈی تربیت پیا کردا ہے جدوں کوئی آن والا تہاڈے دروازے تے دستک دینا تے جدوں تسی اندروں نوں آواز دیو تے اپنے لہجے اندر ذرا سختی لے کے آیا کرو نرم لہجہ استعمال نہ کرو میٹھی زبان استعمال نہ کرو اللہ اکبر حضرات محترم ہو سکدا ہے جڑا باہر آیا ہے اون دے دل اندر کوئی مرض موجود ہوے بیماری موجود ہوے ہو سکدا ہے تہاڈی زبان دے میٹھے بول اونوں تہاڈے
وال کھچ لین تہاڈی زبان دی نرمی انہوں بے ایمان کر چھڑے او جناب تہاڈی عزت دے در تے ہو جاوے تہاڈی غیرت نوں لٹن دا سبب بنان لگ پوے اللہ اکبر ہے پوری امت دیاں عورتاں نوں درس لینا چاہیدا ہے ہر کوئی دروازہ کٹکھٹائے نا تے اندروں ذرا سخت لہجہ استعمال کرن اللہ اکبر لہجے اندر ذرا گرمی پیدا کرن پتہ لگ جائے آن والے نوں کہ اے کسے عزت دار باپ دی عزت والی بیٹی ہے کسے غیرت والے بھرا دی غیرت والی بہن ہے کسے شرما والے خامن دی شرما والی بیوی ہے اللہ اکبر اگے اللہ نے گل سمجھائی ہے جڑی میرے موضوع دے متعلقہ اللہ فرماندے وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا اے میرے نبی دیو بیویو گل کرنی ہے ذرا سخت لہجے نال مگر گل سن لو قولا معروفا ایسا نہیں ہے کہ تہاڈا لہجہ اس طرح دا ہوے کہ اگلے بندے دی عزت ہی دے ہاتھ پھڑا چھڈو انج دا لہجہ استعمال نہیں کرنا لہجہ گرم ہونا چاہیے ہے پر الفاظ چنگے ہونے چاہیے نے لہجے چ سختی ضرور ہونی چاہیے مگر وہ گالیاں نہیں ہونیاں چاہیے وہ اندر اگلے دی تذلیل نہیں ہونی چاہیے لہجے اندر سختی ضرور ہوے مگر اگلے دا جناب حیا بھی ملوز خاطر رکھیا جائے وہ دی غیرت تے حملہ بھی نہ کیتا جائے وہ دی عزت بھی نیلام نہ کیتا جائے الفاظ اچھے بولنے وقولو للناس حسنا اچھی گفتگو کرنی ہے اپنی زبان نو اچھا استعمال کرنا ہے اللہ اکبر حضرات محترم ان آیتاں تو پتہ لگیا زبان نو سوچ سمجھ کے استعمال کریا کر اج اسی بولن لگیا سوچ دے ہی کوئی نہیں سانو خیال ہی کوئی نہیں ہوندا جو مرضی آندا ہے زبان اندر بولی جانا تو نہیں ہو سوچدا تو نہیں ہو فکر کردا پر اللہ دی قسم ہے اللہ دے فرشتے تیری زبان دا ایک ایک بول لکھی جاندے نے تیری زبان دا ایک ایک جملہ لکھی جاندے نے اللہ دی عدالت اندر تو مکریں گا مگر وہ بول تیرے سامنے لے آندے جان گے وہ گلاں تینوں سنا دتیاں جان گیاں لہذا اپنی زبان اچھی استعمال کریا کر نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ اکبر بعض دفعہ بندہ زبان وچ کوئی انج دا جملہ بولدا ہے بندے دے علم اندر بھی نہیں ہوندا بندے نو پتہ بھی نہیں ہوندا مگر وہ جملہ ایڈا چنگا ہوندا ہے اتنا خوبصورت ہوندا ہے اللہ تعالی نو جملہ دا پسند آ جاندا ہے تے اللہ تعالی اس بندے تے راضی ہو جاندے نے اللہ تعالی اس بندے دے مقدر وچ جنت لکھ دیندے نے تے بعض دفعہ بندہ زبان تو کوئی ایسا جملہ بول پیندا ہے جڑا اللہ دی ناراضگی دا سبب بن جاندا ہے اینوں پتہ بھی نہیں ہوندا اللہ تعالی دے تے ناراض ہو جاندے نے ایدا مقدر جہنم بن جاندی ہے لہذا سوچ سمجھ کے بول اللہ اکبر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اپنی زبان نو اس طرح اپنے ہاتھ اندر پکڑ لیا کرتے سن فرماندے نے میری زبان اللہ اکبر ایسا کوئی شر والا جملہ نہ بولی ایسا کوئی گندا جملہ نہ بولی جدے تے مینوں گرفت ہو جاوے اللہ اکبر تیرے واسطے اے دے اندر ہی بھلائی ہے اے دے اندر ہی بہتری ہے چنگا بولیا کر سونا بولیا کر اچھا بولیا کر بڑے بڑے فائدے اٹھا لیں گی تے جناب شر تو بچیا کر گندے کلمات تو بچیا کر اے دے اندر تیری بھلائی ہے بہتری ہے اللہ اکبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے بعض دفعہ کوئی بندہ اپنی زبان تو انج دا جملہ بولدا ہے اللہ تعالی اتنے ناراض ہوندے نے کہ مشرق سے لے کے مغرب تک دا جتنا سفر ہے اتنی مسافرت دے اعتبار بندہ جہنم دے گڑے چ تھلے چلا جاندا ہے اس زبان دے جملے نے جڑے بندیاں نو جنت بھیج دے پے نے اس زبان دے جملے نے جڑے بندے نو جہنم لے کے جاندے پے نے او اللہ دے بندے اپنی زبان چنگی بنا اپنی زبان سونی بنا نبی پاک علیہ السلام فرماندے نے زبان دے بولاں تے پکڑ ہوئے گی میرے پاک پیغمبر علیہ السلام نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرمایا آقا فرماندے نے معاذ اے جڑی زبانی دی خصوصی حفاظت کرنی ہو اس زبان دا خصوصی خیال رکھنا ہے آقا جی زبان دے بولاں تے بھی ساڑی پکڑ ہوئے گی زبان دے بولاں دی وجہ کر کے بھی ساڑا حساب ہوئے گا نبی پاک فرماندے نے معاذ تیری ماں تینوں گم پائے تینوں پتہ نہیں اس زبان بڑا بڑا فتنہ ہے اس زبان
زبان دی وجہ کر کے کئیاں نو الٹیاں کر کے جہنم وچ سٹ دتا جائے گا۔ بڑی اذیت ہونی انہاں لوگاں نو جنہاں اپنی زبان چنگی استعمال نہیں کیتی۔ اج زبان دی وجہ کر کے بڑے فتنے نے تیرے معاشرے اندر، اج زبان دی وجہ کر کے بڑیاں لڑائیاں نے تیرے معاشرے دے اندر۔ اس زبان نو چنگا بڑا، اپنی زبان نو سونا بڑا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا ایمان والا بندہ ہے تواڈے وچوں کوئی بندہ اونی دیر تک ایمان والا ہو ہی نہیں سکدا جتنی دیر تک وہ دی زبان کولوں اور او دے ہاتھ کولوں دوجا مسلمان نہ محفوظ ہو جائے۔ اللہ اکبر۔ فیصلہ بادیو اج ہے ساڈی زبان تو کوئی محفوظ ہے؟ کوئی اج ساڈے ہاتھ تو کوئی محفوظ؟ کوئی بندہ محفوظ نہیں۔ میں تے ایڈے ایڈے بد نصیب بندے ویکھے نے تکبر تے غرور اندر آ کے بڑا بڑا بول رہے ہوندے نے، کہندے نے لو جی ہجے میں زبان کھولی نہیں، جے میں زبان کھولی تینوں پتہ لگ جائے گا، ہجے میرا ہاتھ تینوں لگیا ہی نہیں، جے میرا ہاتھ لگ گیا پھر نسلاں یاد رکھن گیاں۔ او اللہ دے بندیاں کڈے کڈے وڈے بول بولی جانا ہے، کنج دیاں گلاں کیتی جانا ہے۔ اللہ اکبر۔ او اللہ دے بندے غرور تکبر اندر آ کے تو اپنے ایمان دا ہی بیڑا غرق کر لیا ہے۔ ایمان والا پیو ہے جدی زبان بھی کسی نو نقصان نہ دے تے جدا ہاتھ بھی کسی نو تکلیف نہ دے تو آنا میرے ہاتھ لگے تیریاں نسلاں یاد رکھن گیاں۔ نہ اللہ دے بندے ایمان والے دی زبان چنگی ہویا کر دیے، ایمان والے دی زبان اچھی ہویا کر دیے۔ اللہ اکبر۔ زبان دیاں گلاں پڑھے لکھے بندے بیٹھے جے، یہ زبان بڑی عجیب چیز ہے۔ اللہ اکبر۔ یہ زبان چنگی نہ ہوئے نا تے بندے دی عزت ہی کوئی نہیں کریا کردا۔ سکا پتر جوان کہہ رہا ہوندا ہے مولانا ہے میرا باپ ہے پر ان دی زبان بڑی گندی ہے میری ماں ہے پر ان دی زبان بڑی پیڑی ہے۔ اللہ اکبر۔ زبان چنگی بناؤ فیصلہ بادیو، زبان تو بندے دی پہچان ہوندی جے۔ اللہ اکبر۔ اس زبان دے بول کئیاں نو تخت تے بٹھا دیندے نے تے اس زبان دے بول کئیاں نو چوک وچ جتیاں بھی مرا دیندے نے۔ زبان چنگی بناؤ زبان۔ اللہ فرماندے نے وقولو للناس حسنا، اچھی گفتگو کریا کرو، سونی گفتگو کریا کرو۔ آؤ اللہ اکبر۔ زبان دیاں ہلاکتاں دے حوالے نال، زبان دیاں تباہ کاریاں دے حوالے نال دو چار معروضات میں تواڈے سامنے رکھا۔ کیڑیاں کیڑیاں زبان دیاں ہلاکتاں نے، کیڑیاں کیڑیاں زبان دیاں تباہ کاریاں نے، کیڑیاں زبان دیاں آفتاں نے۔ اللہ اکبر۔ اے دو چار پانچ جڑے میں تانوں مسئلے ہن دسنے نے علیحدہ علیحدہ، انہاں کماں تو بالخصوص بچنا جے۔ انہاں گلاں اندر اسی جناب زبان بری استعمال کر جانے ہاں تے اللہ دی ناراضگی دا سبب بن جاندا جے۔ زبان نو انہاں چیزاں تو خصوصی لگام پا کے رکھنی ہے۔ اللہ اکبر۔ پہلی تباہ کاری زبان دی، پہلی زبان دی آفت ہے زبان اللہ نے دیتی ہے تے زبان نال میرے اللہ دے نال غیراں نو شریک نہ ٹھہرایا کر۔ زبان میرے مالک نے دیتی ہے، میرے اللہ دی بارگاہ دے اندر ایسے جملے نہ بولیا کر جڑے میرے مالک نو چنگے نہ لگ دے۔ اور ایتھے کئی بندے نے میرے اللہ دے مقابلے چ غیراں نو پکارن لگ جاندے نے۔ اے ہلاکت نہیں تے اور کیے۔ زبان میرا مولا دے وے تے تو آکھے میرا حاجت روا فلاں ہے، زبان میرا اللہ دے وے تو آکھے میرا مشکل کشا فلاں ہے۔ کوئی آندا ہے میرا علی مشکل کشا ہے، کوئی آندا ہے میرا ولی مشکل کشا ہے، کوئی آندا ہے فلاں حاجت روا ہے، کوئی آندا ہے فلاں حاجت روا ہے۔ مینوں دس نا یار میرے مولا کتنے ناراض ہوندے ہون گے۔ اے سب تو بڑی آفت ہے، اے سب تو بڑا تیری زبان دا گندا عمل ہے جدوں تو میرے مالک نو چھڈ کے غیر نو مدد واسطے پکارنا ہے، جدوں میرے مالک نو چھڈ کے غیر دیاں تعریفاں کرنا ہے، جدوں تو میرے مالک نو چھڈ کے تے غیر اللہ نو پکارنا ہے حاجت روائی واسطے، مشکل کشائی واسطے، دستگیری واسطے۔ او اللہ دے بندیاں میرے مالک دے دربار چکیا کر، اللہ دا حق غیراں چ نہ بنڈیا کر۔ اللہ فرماندے زبان میں تینوں دتی ہے تے تو غیراں نو پکاردا پیا ہے، میرے نال شریک ٹھہراندا پیا ہے۔ جان دے ہو ان الشرک لظلم عظیم، شرک سب تو بڑا ظلم ہے جڑا اللہ نے معاف نہیں جے کرنا۔ میں جے پچھلے جمعے اندر تانوں دسیا ہے نبی پاک معراج دی رات گئے نے، میرے نبی نے امت دے بارے اللہ دی بارگاہ درخواست کی
اللہ بالا نے یہ نہیں آکھیا سونیا تیری ساری امت نو معاف کیتا سارے جنت جان گے، نہیں اللہ فرماندے نے سونیا میں تیری امت دے گناہگاراں نو معاف کراں گا، میں مہربانی کراں گا، مگر شرط اے وے کہ انہاں وچ کوئی مشرک نہیں ہونا چاہیے، اہل توحید بندہ ہوئے، اہل توحید ہوئے، میں معاف کر چھڑاں گا، گناہاں تے عیباں تے رحمت دا کلم پھیر چھڑاں گا، مگر توحید شرط ہے، اللہ دی وحدانیت دا اقرار کرنا شرط ہے، اللہ نال شرک کریں گا برباد ہو جائیں گا۔ اللہ اکبر، آج بڑے فخر دے نال غیراں نوں پکارن لگ پینا ہے، اے زبان دی آفت ہے، اے دے تو بچ جا، اپنی زبان اللہ دا ذکر کرنے واسطے استعمال کریا کر۔ کئی بندے اللہ نو چھڑ کے غیران دے نام دیاں قسماں پان لگ پیندے نے، کئی بندے اللہ اکبر او بھی انسان نے جڑے اللہ تے بہتان بنن لگ پیندے نے، معاذ اللہ۔ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے، حضرت مریم اللہ دی بیوی ہے، کدی کچھ کہندے کوئی کچھ کہندے، اللہ فرماندے نے ابن آدم مینوں گالیاں دیندا ہے، اللہ جی تہاڈی ذات نوں گالیاں، فرمایا عیسیٰ نوں میرا پتر بنا دینا مینوں گالی ہے ہور کیے، مریم نوں میری بیوی بنا دینا مینوں گالی نہیں تے اور کیے۔ اللہ دیا بندیا اوے اج ایتھے سکا پرا نو گالی دے وے پرا برداشت نہیں کردا تے میرا مالک تے پوری دنیا دا شہنشاہ ہے، پوری دنیا دا بادشاہ ہے، تو میرے مالک نو گالیاں دے وے، تو میرے مالک دے بارے ہردا سرائی کرے۔ اللہ دے بندے تینوں اپنی آخرت دا فکر کیوں نہیں؟ آ میرے مالک دا تابعدار بن، اللہ دی توحید دے جملے بولیا کر، میرے مولا دی وحدانیت دے جملے بولیا کر۔ 1,24,000 پیغمبر جنہیں دنیا اندر آئے نے، اللہ اکبر، اللہ دی وحدانیت بیان کرنے واسطے آئے۔ اللہ اکبر، میرے بابا جی مولانا سعید الفتح رحمت اللہ علیہ فیصل آباد دی سرزمین دا اللہ دا ولی بڑی پیاری ترجمانی کر دے لے، شاید تڑی سمجھ اندر آ جائے، فرماندے نے او اللہ دا دیتا رزق کھانے والے، او اللہ دا دیتا رزق کھانے والے، نیازاں تے غیران دا نالانے والے، شکل تیری سونی بڑائی تے اللہ، جے تندرستی تینوں عطائی تے اللہ، جے نعمتاں دے ہزاراں تے اللہ، سونے تیریاں جے پکاراں تے اللہ، کرے ہر قسم دی اللہ مہربانی ہے، پھر بھی او دے ولوں روح گردانی، میں پھر بھی او دے ولوں روح گردانی۔ میرے ولوے کو ذرا لڑی تیرے دنداں دی کنے پروتی، جڑے تیری اکھیاں دے وچ گول موتی، متھا چن ورگا تے تلوار ابرو، سوارے کنے تیرے رخسار ابرو، بنا سکدا کونے اکھاں نک کنا، اے مولا دیاں مہربانیاں جنہ، اے اللہ دیاں مہربانیاں جنہ، بنا سکدا کونے اکھاں نک کنا، اے اللہ دیاں مہربانیاں جنہ، ٹھنڈے دل کر غور تے دس مینوں، اے ہاتھ پیر کس نے عطا کیتے تینوں۔ اگلی گل سنیا جی ذرا، زباں بولنے لئی کنے دیتی میاں، پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں، پیا گلاں کرنے ٹکے ٹکے دیاں، قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے ولیاں دی دانی، تے دنیا دے لوکاں دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گردا چیلا، لگاوے پھر زور اکیلا اکیلا، کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بنا بھی لوے گا، او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا، ہاں بناون والا پھر بھی قیمت لوے گا، بناون والا پھر بھی قیمت لوے گا، جنہیں تینوں مفت وچ سب کچھ عطایا، تو احسان او دے دا کی مل پایا۔ اوے
اللہ نے ساریاں نعمتاں دتیاں نے تے تو اللہ چھڑ کے غیراں دے در تے چکی جانا ہے تیری زبان کھل دی ہے تے اللہ نال شریک بنان واسطے کھل دی ہے تینوں حیا نہیں آندا اللہ اکبر جس رب دا دیتا کھانا ہے اس رب دے گیت گایا کر اپنی زبانوں دے شکر واسطے اللہ اکبر استعمال کریا کر اللہ فرماندے نے اللہ اکبر یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا او دنیا کائنات دے لوگو ڈر جو کائنات دے رب کولو اور اپنی زبان اچھی استعمال کریا کرو سونی استعمال کریا کرو حضرات محترم زبان دی تباہ کاری ہے کہ اللہ دی بارگاہ دے اندر بندہ بول بھی بولے تے اللہ نال شرک دے بول بولے نہ بچو اے جناب اے بڑا بڑا ظلم جے انہیں تنو جہنم لے جانا جے تے دوسری زبان دی آفت اے وے دوسری زبان دی تباہ کاری اے وے کوئی بندہ نبی پاک علیہ السلام دی ذات پاک تے اللہ اکبر جھوٹ بولن لگ جائے آپ دی ذات تے جھوٹیاں گلاں کرن لگ جاوے اللہ اکبر ایک نویں روایت کولوں اپنے بنائی تے دی نسبت نبی پاک دے ول کر دیتی اے بھی بڑا بڑا ظلم جے اور زبان دی بڑی بڑی آفت ہے بھی انہیں بھی تو جہنم لے جانا ہے اللہ اکبر حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اپنے ابو اپنے والد محترم جناب سیدنا زبیر رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دماد نے حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ دے خامد نے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر حضرت عبداللہ فرماندے نے میں اپنے باپ نو پوچھیا ابو جی دیگر صحابہ نبی پاک دی حدیثاں بیان کر دینے میں تانوں کدی نہیں ویکھیا تسی نبی پاک دی حدیث بیان کیتی ہوئے حضرت زبیر فرماندے نے ایدا اے مطلب نہیں ہے بیٹا کہ مینوں حضور دیاں حدیثاں یاد کوئی نہیں ایدا اے مطلب نہیں ہے کہ نبی پاک علیہ السلام دیاں گلاں میں سنیاں کوئی نہیں میں تے حضور دے بڑا نال نال رہندا رہیا وا مگر میں حدیث بیان کرن تو بڑا ڈرنا وا گل دسن تو بڑا ڈرنا وا ابو جی کا دے لئی فرمایا جاننا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نے کوئی جھوٹی گل کڑ کے بیان کی تھی تے نسبت میرے ول کر دی تھی وہ بڑا جھوٹا بندہ ہے اوندا ٹھکانہ جہنم ہے جنہیں بندے نے میرے ول کسی جھوٹی بات دی نسبت کی تھی وہ اپنا ٹھکانہ جہنم بنا لے فرماندے مینوں ڈر لگدا ہے کتے کوئی زہر زبر دی غلطی ہو گئی نا کتے کوئی کمی رہ گئی میرے کول کوئی اضافی الفاظ لگ گیا تے میرا کتے ٹھکانہ ہی جہنم نہ بن جائے وہ اللہ دیو بندے اسی سوچ دے ہی کوئی نہیں اسی غور ہی کوئی نہیں کر دے نہ باتاں تے اینا دنوں دے اندر اے شب برات دے حوالے نال بڑیاں نویاں روایتاں چل رہیاں نے فیس بک تے بڑیاں نویاں گلاں لوگ کدی کچھ پیان دے اینوں لیلہ قدر تو بداہی بیٹھے نے نہ اللہ نے قرآن اندر دسیا ہے نہ نبی پاک نے دسیا ہے ایویں روایتاں کڑ کے نسبت میرے نبی وال کر دیندے نے ایک اور بڑی روایت چل رہی ہے میڈیا دے اوتے لوگ بیان کر رہے نے اکھے جی جناب جڑا بندہ جناب رمضان المبارک دے پہلے روزے دی رمضان المبارک دے چند دی جڑا سب تو پہلے اطلاع دے گا کسے نوں اللہ اکبر او دے نال انج ہو جائے گا کوئی آندا جنت لب جائے گی کوئی آندا جہنم تو بچ جائے گا کوئی آندا انہوں خوشی بڑی بڑی لبے گی اے بڑیاں عجیب گلاں اکھے جی اے میں لکھ کے بھیجے نے تانوں اینے جملے اے اینے جناب 70 بندیاں نوں بھجوا دیو اج ہی رات تانوں خوش خبری لبے گی نسبت نبی پاک ول کر دیندے نے اوے جھوٹ بولن والیا جھوٹ بھی بولنا ہے تے میرے نبی دی ذات تے بولنا ہے حضور فرماندے نے جڑا بندہ میری ذات تے جھوٹ بولدا ہے او یقین جانے کہ اوندا ٹھکانہ اللہ جہنم بنا چھڈے گا اے زبان دی آفت ہے بعد آ جا انج دی گل نہ کریا کر میرے نبی دے ایسے بہتان نہ بن اللہ دے نبی دا جو سچا فرمان ہے جو کھرا فرمان ہے لوکاں تک پہنچایا کر لوکاں نوں نصیحت کریا کر لوکاں نوں واز کریا کر اس زبان دی آفت تو بھی محفوظ رہے ایویں کوئی گل کڑ کے میرے نبی وال نسبت نہ کریا کر اللہ اکبر توجہ کرنا غور کر دے جانا تیسری تہاڈی زبان دی آفت پتہ ہے کی ہے تہاڈی زبان دی تیسری آفت گالی گلوچ کرنا لوگاں نوں مندا بولنا لوگاں دی عزت تے حملے کرنا اللہ اکبر اللہ دے بندے اپنی زبان نال گالی گلوچ نہ کریا کر جاننا ہے جدوں کوئی بندہ کسے مسلمان نوں گالی گلوچ کردا ہے تے اللہ تعالی اس بندے تے ناراض ہو جاندے نے اللہ اس بندے نال
غصے ہو جاندے نے انہیں میرے بندے نو گالیاں دتیاں تے کیوں دتیاں فیصلہ بادیو اے زبان دے گندے بولاں بڑے دراڑ پوا دیتے جے بڑیاں لڑائیاں پئیاں نے لوکاں دے اندر سکا پرہاوے پرہا دے نال کوئی گل ہو گئی اپنے گھر آ کے کہہ رہے اپنے بچیاں نو گل سنو نا میں زندہ رواں نہ رواں جدوں بھی مینوں موت آئے اے میرا پرائے دے نال اج تو بعد ساڈا مرنا پرنا ختم ہو گیا ہے او مر گیا اسی او دی میت نو جا کے کندھا نہیں دینا میں مر جاواں میری میت نو ہاتھ نہ لان دیا جے ابا جی اینا غصہ کا دے لئی اونے بازار وچ مینوں گالیاں دتیاں نے لوکاں دے سامنے میں نال بدتمیزی کیتی ہے او تیری زبان دیاں گالیاں تیرے کول تیرا سکا بھرا کھو لے آئے تیری زبان دے گندے بولاں نے تیرے بھرا دے دل وچ تیرے واسطے نفرت بٹھا دیتی ہے زبان چنگی بنا تیرا بھرا تیرے کول نہیں گھسے گا اپنی زبان چنگی بنا لڑائیاں نہیں پین گیاں اے زبان دی وجہ کر کے گھراں دے اندر بڑے فساد بنے پینے اللہ اکبر ماں نو بولدا تے گالیاں دیندا ہے باپ نو بولدا تے گالیاں دیندا ہے بیوی دے نال بدتمیزی نال پیش آندا ہے اوندا خاندان پڑن لگ پیندا ہے اللہ اکبر اللہ دے بندے زبان چنگی بنا لو جان دے ہو جڑے بندے دی زبان چنگی نہ ہوئے سکا پتر کہہ رہا ہوندا ہے میرا باپ ہے پر بڑی گندی زبان والا ہے میری ماں ہے پر دی بڑی گندی زبان ہے زبان نال تے بندے دی پہچان ہوندی ہے جویں دی تیری زبان ہوئے گی اونج دی تیری شہرت ہوئے گی جویں دی تیری زبان ہوئے گی اونج دی اللہ اکبر تیرا ویار ہوئے گا زبان تو پہچان ہوندی ہے زبان تو بندیاں دے خاندان پہچانے جاندے نے زبان چنگی بناؤ ویکھدے نہیں ہو معاشرے اندر چلو میں ایک منظر تواڈے سامنے رکھنا اللہ اکبر ایک بندہ تواڈے غوثی آباد اندر آ گیا ہے ایتھے ہی مسجد دے اندر کسے بندے نال اونوں کوئی کام ہے یا جمعہ پڑھن واسطے کسے بھی غرض نال آ گیا ہے اونے جناب اے پچھلا چوک جڑا روڈ والا ہے ایتھے ایک بندہ کھلوتا ویکھ لیا ہے او 4 نمبر گلی چھڈ کے 3 نمبر گلی وچ چلا گیا ہے آندا میں ادھروں چکر کٹ کے ادھر آ جاواں گا اللہ دے بندے دا اینا بڑا قادے لئی اینی دوروں جا رہا ہے آندا مولانا تانوں پتہ نہیں اے جڑا چوک وچ بندہ کھڑا ہے اے بڑا بے ایمان بندہ ہے اے بڑا شیطان بندہ ہے بڑا گندا بندہ ہے جدوں بولدا ہے تے بڑا پیڑا بولدا ہے ایدی زبان بڑی عجیب ہے اے دے فتنے تو بچن واسطے ایندے گندے بولاں دے بچن واسطے میں بازار ہی بدل لیا ہے کوئی گل نہیں میں بڑا پا کے آ جانا اللہ اکبر اے دے زبان دے گندے بولاں اینو شیطان گوایا ہے اے دی زبان دی گندی حرکت نے اینو بے ایمان گوایا ہے تے ایسے ہی تصویر دا ایک دوسرا رخ میں تواڈے سامنے رکھا اللہ اکبر بندہ گیا ہے جمعہ پڑھن واسطے اگے کتھے جمعہ پڑھ کے آیا ہے اگے جی میں قاری عبدالحفیظ فیصلہ بادی صاحب پیچھے پڑھ کے آیا کتھے جمعہ پڑھ کے آیا ہے اگے جی میں عائشہ مسجد اندر قاری بنیامین عابد پیچھے جمعہ پڑھ کے آیا تو کتھے جمعہ پڑھ کے آیا ہے اگے جی میں مدن پورے گیا ہاں قاری احمد حسن ساجد پیچھے جمعہ پڑھ کے آیا ایڈا سفر کیوں کیتا ہے اتنی دور کیوں گیا ہے اگے جی قرآن پڑھ دے نے موتی پروہ دے دے نے بیان کر دے نے دل موہ لیں دے نے بڑی مٹھی زبان ہے بڑا سونا انداز ہے اے زبان دے گندے بولاں دی وجہ کر کے شیطان کماندا پیا ہے تے او زبان دے چنگے بولاں دی وجہ کر کے محبوب عوام کماندا پیا ہے جویں دی زبان اونج دا ہی تعارف نا جویں دی تیری زبان ہوئے گی اونج دا تیرا تعارف ہوئے گا میرے نبی دی زبان بڑی پیاری سی اللہ اکبر حضرت جابر بن سلیم فرماندے نبی پاک میں نصیحت کی تھی فرمایا جابر جویں دی بھی مرضی حالات ہون خوشی دا موقع ہوئے غم دا موقع ہوئے نرم مزاج ہوئے یا غصے دی حالت اندر ہوئے اپنی زبان نال کدی کسی نوں گالیاں نہیں ہوں دینیاں مندہ دیوں بولنا میرے نبی نوں کام چنگا ہی نہیں سی لگدا میرے نبی دی عادت مبارکہ ہی نہیں سی حضور دی زبان بڑی پیاری سی سونا من مونا یتوں گلاں بھی مٹھیاں سونا من مونا یتوں گلاں بھی مٹھیاں جنہ سن نہیں آئے نا جانوار دتیاں سونا من مونا سونا من مونا ساڈے یارو اوتھے جا کے غم مک جان گے ساڈے جے دیوانے جد مدینے وچ جان گے سونے نبی دے شہر وچ سامجد مکیاں
سونے نبی دے شہر وچ ساواں جدوں مکیاں جنہ سن لیاں انہاں جانوار دتیاں سونا من مونا سونا من مونا نبی پاک علیہ السلام فرماندے نے گالیاں نہیں دینیاں اللہ اکبر چوتھی آفت تہاڈی زبان دی چوتھی تباہ کاری عمومی طور تے جھوٹ بولن لگ جانا جدوں گل کیتی جھوٹ بولیا اللہ اکبر جھوٹا بندہ لعنتی بندہ ہوندا ہے الا ان لعنت اللہ علی الکاذبین جڑا بندہ جھوٹ بولدا ہے او دے تے اللہ نے لعنت پائی ہے فیصلہ بادی ہوئے نکی جی گل نہیں جے اوے یار انج سمجھ او جدے تے میرے اللہ دی لعنت پہ جائے گی اللہ دی رحمت تو محروم ہو جائے گا اللہ دی رحمت نہیں لبے گی لہذا جھوٹ نہ بولیا کر جھوٹا بندہ مومن نہیں ہویا کردا نبی پاک علیہ السلام فرماندے نے جدوں کوئی بندہ اپنی زبان وچ جھوٹ بولدا ہے تے اللہ دی رحمت دے فرشتے اے دے کول دور چلے جاندے نے کیونکہ جھوٹے بندے دے منہ وچ بڑی گندی بدبو آندی ہے جھوٹ تو بعد آ جاؤ اللہ اکبر حضور فرماندے نے ہمیشہ سچ بولیا کرو سچ بندے نو نیکی دی طرف لے کے جاندا ہے تے نیکی بندے نو جنت وچ لے کے جاندی ہے جھوٹ تو بچیا کرو جھوٹ بندے نو گناہاں ول لے کے جاندا ہے تے گناہ بندے نو جہنم وچ لے کے جاندا ہے اللہ اکبر اپنی زبان اچھی بڑھاؤ اس آفت تو ہی بعد جھوٹ نہیں بولنا حضور فرماندے نے جڑا مومن بندہ ہے جڑا مسلمان بندہ ہے جڑا ایمان والا بندہ ہے او دے کول ہور کئی غلطیاں ہو سکدیاں نے اور گناہ ہو سکدے نے پر مومن بندہ جھوٹا نہیں ہویا کردا مومن بندہ جھوٹ نہیں بولدا مومن بندہ سچ بولیا کردا ہے حق دی گواہی دیا کردا ہے ایتھے کئی بندے عدالتاں وچ پھر رہے ہوندے نے پھڑا مینوں 2000 تے میرے کول جھوٹی قسم چکا لے پھڑا مینوں 10,000 جھوٹی گواہی دوا لے اج تینوں پیسے آندے دستے نے اوتھے جدوں تینوں پکڑیا جائے گا پھر تینوں پتہ لگنا ہے کہ اس جھوٹ نے تینوں کیڑا انجام دکھایا ہے اللہ اکبر چیزاں بیچن واسطے اے جناب 500,000 دی دیہاڑی لان واسطے بے ایمانی کرن واسطے جھوٹیاں قسماں چکن لگ جاندے ہو نبی پاک فرماندے نے 3 قسم دے ایسے بد نصیب بندے نے اللہ تعالی نظر رحمت نال ویکھن گے ہی نہیں میرے اللہ انہاں نال نفرت دیدار کرن گے مولا انہاں نال گل نہیں کرن گے اللہ انہاں تے رحمت نہیں کرن گے میرے مولا انہاں نوں معاف نہیں کرن گے اللہ جی کیڑے بندے نے محبوب پیغمبر فرماندے نے ایک او بندہ جڑا اپنی شلوار ٹخنیاں تو تھلے رکھدا ہے تکبر دی علامت بنا کے مرد حضرات تے دوسرا او بندہ جڑا احسان کر کے احسان جتلان لگ جاندا ہے تے تیسرا او بندہ جڑا خرید و فروخت دے معاملات اندر جھوٹیاں قسماں چکن لگ جاندا ہے میں تے ایمانداری دی گل ہے اللہ دی قسم ہے میں 2000 نو لے آندی ہے تانوں 1500 نو دیندا پیاں اے جھوٹیاں قسماں چکن والا بندہ اوے 1000 کما کے کیڑا محل بنا لے گا 500 دے نال اپنے ایمان دا سودا کیتی جانا ہے قسماں نہیں چکنیاں جھوٹ ہم جناب مذاق اندر بھی نہیں بولنا حضور فرماندے نے جڑا بندہ کسی نو آسان واسطے جھوٹ بولدا ہے او بھی سمجھے میرا ٹھکانہ جہنم ہے آسان واسطے بھی جھوٹ نہیں بولنا کسی نال دھوکا فراڈ کرن واسطے جھوٹ بول دے ہو او جھوٹ تو بعد آ جاؤ فراڈ تو بعد آ جاؤ نبی پاک فرماندے نے میں اکھاں نال ایک منظر ویکھیا ایک بندے دی جناب منہ وچ اللہ دا فرشتہ جڑا ہے وہ ایک کٹر ایک کینچی داخل کردا ہے اے دے رخساراں نو کٹن لگ پیندا ہے سجے پاسوں رخسار کٹ کے گودی تک لے جاندا ہے پھر دوسرے پاسوں کٹن لگ پیندا ہے ایک پاسوں کٹدا ہے دوجا حصہ ٹھیک ہو جاندا ہے وہ پھر کٹن لگ پیندا ہے میں پوچھیا کون ہے بد نصیب فرمایا جھوٹا بندہ ہے روزانہ اٹھدا سی ایک نواں جھوٹ معاشرے اندر پھیلا دیندا سی نویں گل پھیلا دیندا سی معاشرے اندر اللہ اکبر او منٹاں اندر ایندا جھوٹ دنیا چ پھیل جایا کردا سی اے آ رہا یکم اپریل پھول دے نام تو کئیاں بدماشاں جھوٹ بولنے نے کئیاں لوگاں نو پریشان کرنا ہے انہاں یہود و نصارا دی گندی اس رسم تے عمل کرنا ہے میری ملت دے جواناں نے میرے نبی دے کلمہ پڑھن والیاں نے او جھوٹا بندہ لعنتی بندہ ہے جھوٹا بندہ جہنمی بندہ ہے جھوٹا بندہ منافق بندہ
لیندا ہے۔ حضور فرماندے نے جڑا جھوٹ بولن والا، فرمایا منافق بندے دیاں 3 نشانیاں نے، جدوں گل کردا ہے تے جھوٹ بولدا ہے، وعدہ کردا ہے تے وعدے دی خلافی کردا ہے، امانت اودے کو رکھی جاندی ہے اودے خیانت کر لیندا ہے۔ اے مومن بندے دی صفت نہیں، اے ایمان والے دی صفت نہیں۔ جھوٹ تو باز آ جاؤ، جھوٹ نہ بولیا کرو۔ اللہ اکبر، توجہ کرنا، غور کرنا۔ اللہ اکبر، زبان دی 5ویں آفت، پتہ ہے زبان دی 5ویں آفت کی ہے؟ لوگاں تے الزام لانا، لوگاں دی غیبت کرنا، لوگاں دیاں چغلیاں کرنا۔ اللہ اکبر، حضرات محترم، اے 5ویں آفت بھی سن لو۔ اے جڑے اسی تکبر اندر آ کے دوسرے نوں حقیر جان دے ہویا او دے بارے کوئی انج دی گل کر دینے آ، اودے تے الزام لانے آ یا او دا مذاق اڑانے آ، اے بھی بڑی وڈی آفت جے۔ اے جڑا لوکاں دا تسی مذاق اڑاندے ہو، لوکاں نوں گلاں کردے ہو، اللہ اکبر، اے بڑا بڑا گندا کام ہے۔ جان دے ہو ایک دن سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے میرے پیغمبر دی ایک زوجہ سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہا نوں ایک گل کر دیتی۔ سیدہ امی عائشہ انسانی نہ پرل گل ہوگی، فرمان لگیاں صفیہ دا تے قادی بڑا چھوٹا جہا ہے۔ اللہ اکبر، جویں بندے اسی جویں عام حقارت نال کہنے آ، مذاق اڑان واسطے کہنے آ، تے محبوب فرماندے نے عائشہ ایڈا وڈا جملہ بولے ہی بظاہر سانو ایڈی گل ہی کوئی نہیں پی لگدی۔ آقا فرماندے نے اتنا بڑا جملہ ہے تیرا، اگر سمندر اندر جملہ سٹ دیتا جائے نا تے سمندر دا پانی اونجی کھارا ہو جائے، اون دی مٹھاس ہی ختم ہو جائے۔ اللہ اکبر، ایڈا بڑا جملہ، ایڈا بڑا جملہ، اسی انہوں گل ہی کوئی نہیں سمجھدے۔ فلان دا منہ ویکھو کنج دا ہے، فلان دیاں لتاں ویکھو کنج دیاں نے، اوندا قد ہی کوئی نہیں، او تے ایڈا لمبا بڑا عجیب لگدا ہے، اون دی داڑھی ویکھو، او دا لباس ویکھو۔ او اللہ دے بندیا تو ٹھیکا لیا دنیا دا، اللہ نے تینوں جویں دا بنایا ہے او دے تے راضی رہ، اللہ نے اونوں جویں دا بنایا ہے اے دے تے راضی رہ۔ میرے اللہ دی تخلیق تے اعتراض کرنا ہے نہ کریا کر، اللہ نو اے کام چنگا نہیں ہو لگدا۔ زبان دی جناب اللہ اکبر چھٹی آفت اے وے لوگاں دیاں غیبتاں کرنا۔ اللہ اکبر، غیبت پتہ ہے کنوں کیا جاندا ہے؟ محبوب پیغمبر فرماندے نے کسی اپنے مسلمان بھائی دی غیر موجودگی اندر کوئی ایسی گل کرنا جڑی اونوں چنگی نہ لگے، او دے تے گراں گزرے۔ ایک صحابی کہن لگا سونیا محبوبہ میں کوئی ایسی گل کرنا جڑی او دے چ پائی جاندی ہے، او دے جو کم پایا جاندا ہے، پھر بھی غیبت ہوئے گی۔ آقا فرماندے نے اللہ دے بندے اینوں ہی تے غیبت کیا جاندا ہے، جے اگر اون دے چو کم ہے ہی کوئی نہیں پھر تے او دے تے تو الزام لا دیتا ہے، پھر تے بہتان بن جائے گا، جھوٹ بن جائے گا۔ لہذا غیبت کہندے یہ انہوں نے غیر موجودگی اندر ایسی گل کرنا، او دا کوئی عیب بیان کرنا جڑا او سنے تے انہوں چنگا نہ لگے، اے بھی زبان دی جناب ہلاکت جے بڑی وڈی۔ میں پچھلے جمعے تنوں دسیا سی، آقا فرماندے میں جہنم دے اندر انج دے بندے ویکھے نے جنہاں دے جناب ناخن تانبے دے سن، اپنا ہی جسم نوچ نوچ کے کھائی جا رہے سن۔ اللہ اکبر، قرآن کہندا ہے جڑے غیبت کردے نے وہ اپنے سکے پراواں دا گوشت کھاندے نے۔ تسی پسند کردے ہو اپنے بھرا دا مردہ دا گوشت کھانا؟ نہیں پسند کردے، پھر غیبت بھی نہ پسند کریا کرو، لوکاں دیاں بہ کے غیبتاں نہ کریا کرو۔ اللہ اکبر، زبان دی جناب 7ویں آفت۔ اللہ اکبر، نبی پاک فرماندے نے اپنی زبان نال چگلیاں کرنا۔ اللہ اکبر، چگلی پتہ ہے کس چیز دا نام ہے؟ اس مجلس وچ بیٹھا تے جناب دوسرے دی بدخوئی کرن لگ پیا، او دے کول گیا انہاں دی بدخوئی کرن لگ پیا۔ نبی پاک فرماندے نے کچھ بندے انج دے نے جڑے 2 چہریاں والے نے، 2 چہریاں والے۔ اللہ اکبر، اللہ دے نبی ایک بندے دے 2 چہرے، فرمایا اس مجلس وچ جاندا ہے ہور چہرہ لے کے جاندا ہے، اس مجلس وچ جاندا ہے ہور چہرہ لے کے آندا ہے، اوتھے انہاں دا ہو جاندا ہے، ایتھے انہاں دا ہو جاندا ہے، اوتھے آندا میں تواڈے نال ہاں، ایتھے آندا میں تواڈے نال ہاں۔ اینوں ہی منافق کہندے نے، اینوں ہی اصل اندر۔ اللہ اکبر، چگلیاں انہاں دیاں گلاں سنیاں ادھر سنائیاں، انہاں دیاں سنیاں تے ادھر سنائیاں۔ اے بھی بڑا بے ایمان بندہ جے، اے بھی بڑا گندا بندہ جے، بچیا کرو۔ اللہ اکبر، چگلیاں نہیں کرنیاں۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ فرماندے نے ایک دن نبی پاک ساڈے نال جا رہے سن، 2 قبراں دے کولوں گزر ہویا، حضور فرماندے نے انہاں دونوں قبراں دے اندر عذاب ہو رہا ہے۔ اللہ اکبر، پکڑ چاہیے ہوئی نے دونوں قبراں۔ اللہ اکبر، فرمایا محبوبہ انہاں دا گناہ کیے؟ فرمایا اے اپنے اللہ سمجھ دے سن
اے تے ایڈی وڈی گل ہی کوئی نہیں، اینو ایڈا گناہ ہی نہیں سی جانیا کردے، پر حقیقت اندر اے وڈے گناہ سن، اے بڑیاں بریاں عادتاں سن انہاں اندر۔ ایک بندے دی عادت اے سی، اے چگلیاں کریا کردا سی، ادھر دیاں سن کے ادھر سناندا، ادھر دیاں سن کے ادھر سناندا، تے دوسرا بندہ جدوں قضائے حاجت کردا سی تے اپنے پیشاب تے چھٹیاں تو بچن دی جناب کوشش نہیں سی کردا، اے دے جسم تے گندے دے پیشاب دے چھٹے پیندے رہندے سن، کوئی اینو طہارت دا خیال نہیں سی۔ اے دو کماں دی وجہ کر کے انہاں نوں عذاب ہو رہا ہے قبر دے اندر۔ پتہ لگا جڑا بندہ چگل خور ہے قبر دے عذاب اندر گرفتار ہو جائے گا۔ اللہ دیو بندیو بعد آ جاؤ، بعد آ جاؤ، اللہ اکبر حضرات محترم، چگلیاں تو بعد آؤ، غیبتاں تو بعد آؤ، گالیاں تو بعد آؤ، جھوٹ تو بعد آؤ، بہتان بنن تو بعد آ جاؤ، لوکاں دا مذاق اڑان تو بعد آ جاؤ، اللہ اکبر میرے اللہ دی ذات نال شرک کرن تو بعد آ جاؤ، میرے نبی تے جھوٹ بندن تو بعد آ جاؤ، اللہ اکبر زبان دی حفاظت کر۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ میرے نبی دی گل منو، اللہ دے رسول دا کہنا منیا کرو۔ اسی بڑا عجیب آپ ایک سسٹم لگا لیا نا، خام خراب ہو گیا۔ اچھا زبان تو بھی گل ود گئی، ہن ساڈے ماشاءاللہ موبائل آ گئے نے ٹچ ہتھاں دے اندر، تے جدی مرضی موبائل تے پھر جناب جھنڈی لاد دیتی، موبائل تے جناب لکھیا میسج جدی مرضی عزت رول دیتی، موبائل تے لکھیا میسج جدی مرضی توہین کر چھڈی، کوئی پتہ ہی نہیں کہ یہ ایڈے بے ایمان جان بوجھ کے نمبر بدل کے اپنی آئیڈیاں بنا کے تے عجیب طرح دے کدی کوئی کسے دا امتحان لیندا ہے، کوئی کسے دا امتحان لیندا ہے، کوئی کسے دے بارے بکواس کیتی جاندا ہے۔ اے موبائل تو بھی بچاؤ اپنے بچیاں نو، اپنیاں بیٹیاں نو بالخصوص بچاؤ۔ اے موبائل بھی تہاڈی بیٹی نال غیر محرم پھری جاندا ہے، اے دے ذریعے بڑے گندے کام ہو رہے ہیں۔ بعض دفعہ مجبوریاں ہوندیاں نے، ان دی ضرورت بھی بن جاندی ہے، پر تھوڑا جا پھر خیال بھی رکھیا کرو نا، کوئی احتیاط بھی کر لیا کرو نا۔ موبائل دیتا ہے بچی نو تے پھر اونوں کہو نا کہ اے دے واسطے استعمال کرے جڑی مجبوری واسطے لیا گیا ہے۔ اے تے نہیں بھی ساری رات اوندا نیٹ بند ہی نہ ہوئے، اے تے نہیں بھی ساری رات ہوندیاں لوکاں نال گپاں ہی لگدیاں رہن، ساری رات لوگاں تے انجام تے بے حیائی دی گفتگو ہی جاری رہے۔ اللہ دے بندو خیال کرو اپنی اولاداں دا، تربیت کرو اپنی اولاد دی۔ اس زبان دے نال مندے بول نہیں چنگے بول بولنے، اس زبان نال قرآن پڑھیا کر، اس زبان دے نال اللہ دا ذکر کریا کر، انشاءاللہ تیرے بڑے فائدے ہون گے۔ میں انشاءاللہ اگلا جمعہ قرآن دی تلاوت دے حوالے نال، او دے فضائل و ثمرات دے حوالے نال ہی پڑھانا ہے۔ قرآن والیاں دا شان کیے، پڑھن والیاں دا شان کیے، انشاءاللہ اللہ دی توفیق و رحمت نال میں دعا کرنا جو سنیا سنایا اللہ سانو دے تے عمل دی توفیق عطا فرما دے۔ وآخر دعوانا